الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ سبحان اللہ صدق اللہ مولانا العظیم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا نعمت اللہ مل کے پڑھو الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا شفیع المذنبین اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی دربار در بار وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت با مقصد عالی وقار حسین مقدس بزم قبول و منظور فرمائے اس بابرکت نشست دی بدولت اسلام نو غلبہ مسلماناں نو عزت و وقار اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے مادر وطن پاکستان نو معاشی تجارتی اقتصادی ترقیاں امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس دھرتی ماں نو لٹیا قوم دا خون پسینہ چوسیا عقیدہ ختم نبوت دے شب خون ماریا حضور دے دشمناں نو ملک و ملت دے غداراں نو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا خالق کائنات ہر اس ناپاک اور غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے صدر مجلس میر محفل جان بازمی جگر گوشہ محسن آل سنت جانشین درویش اہل سنت پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت دائی اتحاد اہل سنت حضرت صاحبزادہ
پیر خواجہ محمد حسن صاحب الباروی دامت برکاتہم العالیہ، جگر گوشہ پیر چھتر شریف حضرت صاحبزادہ محمد سعید اللہ شاہ صاحب، جگر گوشہ محسن اہل سنت فاضل جلیل حضرت علامہ مولانا خواجہ پیر محمد قاسم حسین الباروی دامت برکاتہم، انتہائی محترم معزز مہمانان ذی وقار، قریب تو دور تو جلوہ گر جملہ عشاقان رسول، رب ذوالجلال اپنے کرم، اپنے فضل، اپنی رحمت نال اج دی اس بزم نو قبولیت عطا فرما کے ساڑھے ساریاں دی حاضری ساڑھے واسطے دین دی روشنی دا باعث اور ساڑھے مرحومین مسلمان اکابرین واسطے درجات دی بلندی دا سبب بناوے۔ گرامی قدر بزرگو، یقیناً ہر فرد پڑھا لکھا ان پڑھ موبائل اور ٹیکنالوجی دے فراوانی دی وجہ تو معلومات دی حد تک ہر بندہ اس بات کو آگاہ آشنا ہے کہ حالات جس قدر بدتر ہو چکے نے اور مزید انہوں خرابی والی جایا جا رہے ہیں، کوئی شے کتے استحکام اور خیر نظر دور دور تک نہیں آ رہی۔ امت دے اندر انتشار و افتراق، معاشی عدم استحکام، اقتصادی خرابیاں، معاشرتی پہلو، گویا کہ ہر طرف عجیب کیفیت اور کنڈیشن ہے۔ ظاہر گئے ایدی تشخیص اور پھر تشخیص تو بعد او دے حل دی ضرورت ہے۔ ایتے ہر فرد جاندا ہے کہ حالات بہت خراب ہیں، مذہبی، روحانی، ملی، سیاسی، سماجی، معاشرتی، کسی پاسے بھی کوئی خیر بڑی جامعیت اور مضبوطی نال ہے تے صحیح، لیکن اسی اس تو بہت دور ہاں۔ ایدہ حل کی ہے، جملہ پریشانیاں اور مشکلات دا حل کی ہے قوم کول، امت کول، لوگاں کول۔ جدو ساری خرابیاں سامنے رکھ لینے ہیں، پھر اسی احباب نو پوچھنا چاہنے ہیں، پڑھے لکھے یورپ، امریکہ اور دیگر ملکاں تو پڑھ کے آون والے انو سانو دسو بھئی تواڈے کولے دا حل کی ہے۔ وزراء آکھ رہے نے کہ سانو IMF تلوے چٹن تے مجبور کر رہے ہیں، بڑے ماہر معیشت آکھ رہے نے کہ سانو عالمی دنیا جکڑ لے ہے، مذہبی جگادری لوگ ایس ویلے حکمرانہ دے تلوے چٹن وچ نام نہاد قیادتاں مصروف ہو کے وہ خاموشی دا تالا لگا چکیاں نے، لیکن قوم پریشان و مضطرب ہے، خودکشیاں دا ایک ماحول۔ تسا اندازہ کرو کہ گزشتہ ایک ہفتے وچ بلکہ صرف چند دنوں پاکستان وچ کٹھے 200 اموات واقع ہوئیاں حادثات دی صورت وچ، 100 لوگ پشاور مسجد جان دی بازی ہار گئے، تقریباً 50 دے قریب بچے دریا ڈیم دی نظر ہو گئے، مسافرہ نال بھری ہوئی بس لسبیلا دے علاقے چ گر کے کئی گھراں دے چراغ گل کر گئے۔ میں کیونکہ ایک ایسے شیخ کامل دے لخت جگر نور نظر دے پہلو چ بیٹھ کے تواڈی خدمت وچ یہ بات عرض کرنے ہاں
کہ ساڈی رائے نو ناقص سمجھو تسی تواڈے تے ڈیپینڈ کردا ہے، کم علمی سمجھو، کم مائگی سمجھو۔ میرا خیال ہے کہ شاید قدرت ناراض ہے۔ میری رائے یہ ہے کہ شاید ساڈے اعمال اور ساڈے معاملات تو پروردگار ناراض ہے، تے جدو رب رسول دی ناراضگی ہوئے ادو پھر استحکام نہیں ہوندا، طبیعت اچ نہیں ہوندا، پھر مال و دولت نال نہیں ہوندا، لگژری گڈیاں اور عالی شان گھراں چ پھر اطمینان نہیں ہوندا۔ جدو اطمینان چھن جائے نا پھر کوئی شے میسر نہیں آتی۔ مرنا مرانا تے اگلی بات ہے نا، اصل چیز ہے اطمینان دا ختم ہونا۔ قوم کو اطمینان چھن چکے ہیں، جنہ کو پیسے ہیں نے وہ پٹرول والی لائن وچ نظر آ رہے ہیں، تے جنہ کو نہیں نے وہ آٹے والی لائن وچ نظر آ رہے ہیں۔ اس حالت اندر قوم باقاعدہ طور پہ دھکیلی جا چکی اور دھکیلی جا رہی ہے۔ تے اگر اسی اپنے اعمال تے غور و خوض کر کے اپنے آپ نو اس شہراہ تے گامزن کر لئیے جتوں خیر بھی تے برکت بھی وافر مقدار وچ میسر آ سکدی ہے۔ تھوڑا جہا ہور ہولی بولی۔ اچھا، بربادی کدو ہے، تباہی کدو ہے، اور عدم استحکام دے نال نال عدم اطمینان کدو ہے؟ اطمینان کدو ختم ہوندا ہے؟ جدو بندہ اتے والے نو ویکھے، اور اتے والا جدو خونخوار بھیڑیا بن کے قوم دا خون پسینہ چوس رہے ہیں، انہوں سامنے رکھیے، پھر خیر نہیں آنی۔ تواڈے میرے واسطے خیر تے برکت مسلمانہ واسطے ہے، باقیاں نو چھڈ دیو، ساڈا اودے نال ضروری غرض ہی نہیں۔ ساڈا سب کچھ سرمایہ، عزت، وقار صرف کتاباں دی صورت وچ نہیں، دنیا ساری کتاباں دی تھیوری دی صورت وچ پیش کر دی ہے فلسفہ۔ مسلمانوں، ساڈے کولو کرم والے، فضل والے، رحمت والے، عزت والے، شانہ والے بزرگ نے جنہ دی زندگی پریکٹیکل نمونہ ہے خیر تے برکت دا۔ تھوڑا جی ہور ہولی بول۔ اسا انہاں نو سامنے رکھنا ہے، او انگریزاں کول کوئی نہیں، او یہودیوں کول کوئی نہیں، او عیسائیاں کول، بدھ متاں سکھاں کول نہیں نے، او ساڈے کول نے۔ او کون نے؟ اور دنیا دے کامیاب ترین لوگ نے۔ یہ صرف میں تسی نہیں کہہ رہے، عالم کفر بھی کہہ رہے ہیں۔ اور دنیا دے کامیاب ترین لوگ کون نے؟ سب تو بڑی کامیاب ذات۔ He was the only man in history who was supremely successful on both the religious and secular levels. Michael H. Hart, the 100 Great People, the مصنف غیر مسلم آکھدا ہے پوری دنیا دی کامیاب ترین ذات صرف اور صرف ذات مصطفیٰ ہے۔ تھوڑا جہا اور ہولی بولو۔ ذات مصطفیٰ کون کہہ رہے ہیں؟ غیر مسلم۔ وہ ذات مصطفیٰ کامیاب ترین ذات ہے۔ اچھا، پھر کامیاب ترین ذات نے جو کچھ تربیت کر کے معاشرے افراد تیار کیتے نے، او لوگ نے کامیابی دے علامتاں، نشانیاں، نمونے۔ وہ کون نے؟ ابو بکر صدیق۔ سارے والو سبحان اللہ آئیے، تھوڑا جو ہور ہولی بولو سبحان اللہ۔ وہ کون نے؟ فاروق اعظم۔ ہر نا تے انج خوش ہونا ہے تاکہ سانو اس بات کا احساس ہے، ادراک ہے کہ حضرت خواجہ فقیر محمد صاحب دے گلستان آل تعلق رکھن والے لوگاں دے عقیدے نظریے تھڑکو پھڑکو نہیں، کہ ذرا تھوڑا جا جاگ کے بولنا ہے۔ ہر نات مسکراہٹ دسے کہ سانو مصطفیٰ دے ہر حضور دے نال جڑے ہوئے خوش نصیب فرد دا نا سن کے اسی خوش ہونے ہیں۔ کامیاب ترین ذات ذات مصطفیٰ، تے کامیاب اونے جڑے مصطفیٰ دے قدمہ وچ بیٹھے۔ ابو بکر صدیق، بیمار بندے منہ تلے رکھو، ابو بکر صدیق
فاروق اعظم، عثمان غنی، مولا علی، طلحہ زبیر، سعد سعید، حسنین کریمین رضوان اللہ علیہم اجمعین، ایک سارے 1.25 لاکھ کامیاب ترین حضور دی اے پاکیزہ کلاس ہے۔ میں پھر عرض کراں گا، پاکستان دے جملہ جتنے بھی لوگ موجود نے انہاں واسطے ضروری ہے کہ انہاں نو سامنے رکھو۔ سانو کسے حکومت نال نہ کوئی چنگائی نہ کوئی پیار، لیکن میں حضرت خواجہ صاحب اور پیر چھتر شریف کی موجودگی وچ غیرت مند لوگاں نو مخاطب ہو کے آکھ رہے ہیں، بالخصوص اے موبائل کمیونیکیشن والے اور بچے ویڈیو بنانا لے، اس جملے نو اور اس کلپ نو زیادہ تک لوگاں پہنچاؤ۔ سانو کسے گورنمنٹ دی فیور دی ضرورت نہیں، لیکن موجودہ دناں وچ اسمبلی وچ ایک ناموس صحابہ بل پیش کیتا گیا ہے اور مقدس شخصیات دی عزت و عظمت دے حوالے نال بل پیش کیتا گیا ہے۔ اسا سارے بھرپور طریقے نال اس بل دی تائید کرنے ہیں۔ غیرت مند بندہ ہاتھ چکے گا، باقی منہ تلے رکھو، ہاتھ بھی تلے رکھو۔ اسا سارے اور اسی حکومت وقت نو آکھنے ہاں کہ اگر کسے ایران دے دہاڑی دار بدبخت و مچھندر دشمنان آل بیت و دشمنان صحابہ دے حوالے نال اگر کمزوری بھی کھائی تو پھر ذہن وچ رکھنا اے ملک کسے دی بیبے دے جہیز تے کسے دی ماں دے جہیز تے ابے دی جاگیر نہیں ہے، اے ملک پاکستان اولیاء کاملین دا فیضان ہے۔ رب کعبہ دی قسم ہے، پھر ہر فرد میدان وچ نکل کے دسے گا اس ملک دے اندر ہر مسلمان دا عقیدہ تے نظریہ ہے، اساں اہل بیت اطہار دی توہین بھی برداشت نہیں کر سکتے، اصحاب رسول دی توہین بھی برداشت نہیں کر سکتے۔ اور اس بل نو کمزور کرن واسطے جیڑی قوت سامنے آوے، حکومت پاکستان انہوں سامنے رکھ کے دسے کہ اتحاد دا چورن بیچن والے ہو کتنے بدبخت لوگ نے جڑے آندے اسی تے سارے دا احترام کرنے ہاں، پھر احترام کرن والے انہوں تکلیف کا دیئے، بالخصوص ہو مولوی تے پیر جڑے ایک ہو جے لوگاں دے دسترخوان تے بیٹھ کے جا کے ہڈیاں چوس دینے اور وہ آندے نے جناب وہ اتحاد دے قائل نے۔ اتحاد چیک کرنا ہے تو چیک کرو، جس کو حضور کا صحابی عزیز نہیں ہے، حضور کی ازواج عزیز نہیں ہے، ہم اس کے قسم اللہ کی اس کی تربیت کرنے والے پر بھی لعنت بھیجتے گئے اور اس کے دسترخوان پہ کھانے والے پر بھی لعنت۔ ناراض ہو گئے ہو؟ تھوڑا جی ہو نہیں بولو، کیونکہ آج کل بازاری لوگ کٹھے ہو کے دس رہے ہیں کہ بل پاس نہیں ہونے دیں گے۔ تواڈے پیو دا ملک ہے، تم کون ہوتے ہو؟ کھل کے سامنے آؤ، مصطفیٰ کے دشمنوں، آل بیت کے دشمنوں، صحابہ کے دشمنوں، ہم بتائیں گے یہ ملک سید جماعت علی شاہ صاحب نے اور حضرت مجاہد ملت نیازی جیسے لوگوں نے حضور کی عزت آبرو، آل رسول اور اصحاب رسول کی عزت و عظمت۔ تو عرض یہ ہے ساڈے کولے پاکیزہ شخصیات نے جنہاں دے کردار دا نور قیامت تک چمکدا دمکدا نظر آئے گا۔ لوٹ آؤ، واپس لوٹو، غلامان رسول واپس لوٹو۔ کچھ نہیں جے پیا یورپ امریکہ تو پڑھ کے آمن والے ہاں توانو مینو اس تھاں تے سٹے ہے کہ ہون پاکستانی قوم دا سانس لینا دشوار ہو چکے ہے، ہر ایک پہلے تو زیادہ کوالیفائیڈ، لیکن ساڈی نجات انہاں وچ انہاں وچ جنہاں کامیابی دے جھنڈے گڑ کے دنیا نو دسیا کہ مصطفیٰ نے کامیابی اور کامرانی والے کیسے حسین ہیرے تراشے، کیسے اعلیٰ لوگ نے، کیسے عرفہ لوگ نے۔ اس لئے قرآن فرما رہی ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔
سانو یورپ دیاں بتیاں پچھے لان والیوں امریکہ دیاں جناب روشنائیاں وکھان والیوں لا دینی قوتاں دیاں ڈائریکشن دیون والیوں آئی ایم ایف تے ورلڈ بینک دی راہ دے اتے گامزن کرن والیوں تواڈے نزدیک کامیابی کامرانی انہاں کولے ڈالر پاؤنڈ ریال والیاں کولوں امت محمدی گھبراون دی لوڑ کوئی نہیں ہے اگر ڈالر نہ پید ہو گئے تے کوئی بات نہیں ہے اگر پاؤنڈ ریال عروج تے جا رہے ہیں کوئی پریشانی والی بات نہیں ہے آؤ سادگی اپنائیے غیرت حمیت دا دامن نہ چھوڑیے رشتیاں دا احترام کریے بزرگاں دا حیا کر کے نکیاں نل پیار کریے لوگاں لئی محبتاں چاہتاں الفتاں بکھیریے رشتیاں نو باغمی جوڑ تے ملاپ تے عقیدت نال جوڑیے گھٹ تولن جھوٹ بولن دے دھوکے تو بچیے زنا شراب تے بدکاری تو بچیے اپنیاں خوشیاں دے موقع تے خسرے کنجریاں نچاون والیاں بغیرتیاں چھوڑ دیئے صبح صبح اٹھ کے دودھ وچ ملاوٹ کرن والی بدبختی چھوڑیے کسے دی چوری کر کے کسے دی غیبت کر کے گلا کرن والی لعنت تو ہٹ جائیے جب تک اساں اغیار دے دتے ہوئے نقوش تے عمل کر کے اپنی بربادی دے راستے جناب تیار کرانگے سامان اتنی دیر تک خیر نہیں آئے گی پروردگار دی بارگاہ وچوں رحمتاں برکتاں نہ رکیاں نے نہ رکنیاں نے اللہ کل بھی ایگی کرم تے فضل فرما رہے ہیں آج بھی اوگی پروردگار ہے لیکن آؤ نبی دے غلاموں اللہ پاک اعلان فرما کے آخرے آئے اطیعوا اللہ والرسول لعلکم ترحمون اگر تساں میرے رحمت تے میرے کرم تے فضل دے طلبگار ہو پھر تواڈی غلامی وچ پٹا یورپ امریکہ تے اغیار دا نہیں ہونا چاہیدا پھر ختم نبوت دے تاجدار دا ہونا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق آؤ اپنے رہن سہن تے توجہ کریے معمولات زندگی نو ویکھیے اگر تواڈی میری شام سبحان اللہ دین دے نال ہوئی ہے تے اللہ دا شکر ادا کریے اگر صبح دین اسلام دے نور نال ہوئی ہے تے اللہ دا شکر ادا کریے ورنہ تیرے میرے نبی دے فرامین اج بھی کائنات عالم وچ نور وٹ رہے نے سرکار نے فرمایا ایسا ویلا آئے گا صبح بندہ اٹھے گا کفر تے رات ہوے گی ایمان تے صبح ایمان تے رات کفر تے ایک خطرات دے بادل منڈلا نہیں رہے اس ویلے فتنیاں دی بارش تیرے میرے سر تے ہو چکی ہے لوگ نفرتاں چاہتاں ختم کر کے نفرتاں دا ماحول آباد کر رہے نے کوئی اصحاب رسول نو تولن دی بغیرتی وچ مصروف ہے کوئی آل رسول دی عزت تے عظمت واسطے ترکڑی لگا کے بیٹھا ہے کوئی جناب صدیق اکبر رضی اللہ عنہ دی عظمت دی آڑچ سیدہ کائنات نو بھونک رہے ہے کوئی مخدومہ کائنات دی آڑچ صدیق اکبر تاجدار صداقت دی بارگاہ وچ جناب والا او خرافات اگل رہی ہے کوئی حضرت مولا کائنات حیدر کرار دی آڑ اندر حضرت امیر معاویہ دی توہین کر رہی ہے کوئی جناب حضرت معاویہ دی آڑچ مولا کائنات حیدر کرار دی توہین کر رہی ہے کوئی جناب توحید دی آڑچ رسالت و نبوت دے کمزور کر رہی ہے کوئی نبوت و رسالت دے حوالے نال اپنی دکانداریاں چلاون دی کوشش کر رہی ہے لیکن بچن دا طریقہ اوہی ہے جڑا میری ملت دے لوگوں صوفیاء نے دتا جڑا عرفیاء نے دتا اتقیاء اصفیاء عرفاء نے دتا او ہی کوئی طریقہ ہے جڑی
کلاس تے میرا نبی مطمئن ہے، رسول اللہ راضی نے، پروردگار نے انعام و اکرام دی بارش فرمائی ہے۔ اساں ایگی آکھنے آؤ پریشان ہون دی لوڑ کوئی نہیں ہے، اس تو پہلے کہ زندگی دی شام ہوئے، ہر دن دی شام تے ویکھ چکے ہاں، زندگی دی شام ہون تو پہلے، شام ڈھلن تو پہلے، لوگاں دے کندیاں تے میت دے طور تے آون تو پہلے، اس مٹی وچ زندہ جناب والا درگور ہون تو پہلے، دفن تو پہلے، چٹا لباس اتے جناب والا کفن تو بعد، دفن تو بعد پہنائے جاون تو پہلے اپنے آپ نو درست کر لئیے کہ درستگی لئی کی ضروری ہے۔ قرآن ہوکا دے کے پہ آنکھ دے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ ایمان انج لے آؤ جی میں ابو بکر دائے، عقیدہ انج رکھو جی میں فاروق اعظم دائے، نظریہ انجو میں جی میں عثمان غنی دائے، فکر انجو میں جی میں مولا علی دیئے، غیرت انجو میں جی میں حسنین کریمین دیئے، جرت انجو میں جی میں خالد بن ولید دیئے، سخا انجو میں جی میں سلمان فارسی دیئے، اے فقر انجو میں جی میں بوزر غفاری دائے، اے جرت تلغہ زبیر والی ہوئے، اے جدو انج اپناؤ گے پھر زمین سونا بھی اگلے گی، آسمان رحمتاں دے بدل بھی برسائے گا۔ پریشان کیوں ہوئے یہود و نصارہ جدے کولو کوئی شے نہیں ہے، نہ کوئی دلیل، نہ کوئی شخص، نہ کوئی او دے کولو پرسنیلٹی، نہ او دے کول کوئی حوالہ، بتاں دے پجاریاں دی پچھے نہ ٹرو، یورپ امریکہ بے حیائی فحاشی اریانی پھیلاون والا دی کوشش ہے، او تینو مینو بغیرتی نال جوڑنا چاہندا ہے، تے قرآن تینو مینو عزت و وقار دے نال محمد عربی دے دربار نال جوڑ کے آخر رائے کہ اللہ فرما رہی ہے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ نعرہ تکبیر۔ جڑا مغرب آپ اندھیرے بچے وہ سانو کیڑی روشنی دے گا؟ جاگ رہے ہو؟ محترم خان صاحب آئے، انہیں کیا میرے کلو 200 ماہر معاشیات نے انقلاب لے آواں گا، پتہ چلے 200 ماہر معاشیات دے بجائے ماہر منشیات نکلے، پھر او جناب والا شوکت بدترین آیا تے اسا مزید کھب دے گئے، حفیظ صاحب آئے تے اسا مزید گر دے گئے، اس تو بعد مفتاح اسماعیل آیا تے اسا پس دے گئے، اس تو بعد اسحاق ڈار ورگا بد نصیب آیا تے ڈالر نے انج پجائی کیتی ہے کہ ڈار تھلے تے ڈالر اتے، نواز شریف دی سیاست پٹ گئی، عمران ناکام ہو گیا، زرداری صاحب دی سیاست پٹ چکی ہے۔ آؤ خدا را آج بھی آئی ایم ایف دے بدکار تو آنو میں نو جکڑنا چاندے نے، ساڑی بدقسمتی ہے وے تیرا میرا جمدہ بچہ بھی مکروز ہے، تے حکمرانہ دے پتران دے جناب دوائیاں بھی باروں آمل، کتاباں بھی باروں آمل، کتے بھی باروں آمل، انہاں دیاں سواریاں بھی باروں آمل، انہاں دی رہائش تے انہاں دا مغول ہر شے بار ہوئے۔ آؤ اپنے آپ نو بدل لو نبی دے غلاموں، انہاں کچھ نہیں
جے دینا اتنا ذلیل و رسوا کرنا ہے اگر لینا چاہندی ہو خیر تے برکت پھر ہر ایک دی گڈی اگو باندر طرح نچن دی بجائے آؤ انہاں دی اکھ اکھ پا کے آکھو اسا سڑکاں تے حوالے نال اسا تعمیر و ترقی دے حوالے نال تواڈے سارے منصوبے ویکھ چکے ہاں تساں ملک دا پانی ویچیا تساں ملک دیاں دھیاں ویچیاں تساں ملک دے تعلیمی نظام ویچے تساں ملک دے دریاواں دا سودا کیتا تساں ملک دی معیشت دی بیڑی ڈبوئی ہے تساں اقتصادیات دا سودا کیتا تساں غیرت و حمیت گروی رکھی تساں ہر شے ویچی ہے اساں تواڈیاں چوکیداریاں کرن واسطے نہیں آئے اساں ایو کچھ دسنا چاہنے ہاں بے غیرتی نو پرموٹ کرن والے ہو سن لو بے حیائی دی پروڈکشن کرن والے ہو سن لو امریکہ دے تلوے چٹن والے ہو سن لو یورپ دے اگو لیٹن والے ہو سن لو آئی ایم ایف اگو کاسا گدائی پھیلاون والے ہو سن لو ورلڈ بینک دے دریوزہ کرو سن لو اور سانو عزت رزق آئی ایم ایف دے ورلڈ بینک نہیں دے سکتا ساڈی عزت رزق دا مالک میرا پروردگار ہے تے دیندا اونوں ہے جڑا او دے پیارے محبوب دی عزت دا چوکیدار معاملات نو درست کر لو ورنہ اے نہیں ہے تساں تے میں نہیں آمن والیاں نسلاں وی بدقسمتی نال رومن گیاں انہاں دا مستقبل تاریخ نہ کرو جڑے ملک وچ ناموس صحابہ خطرے چ ہوے جس ملک وچ ناموس اہل بیت نو خطرہ ہوے جس ملک وچ ناموس رسالت نو خطرہ ہوے جس ملک دی اندر حرمت اولیاء نو خطرہ ہوے اوتھے دھیاں بہناں محفوظ کدو رہ سکن گیاں جدو نبی دی پیاری ازواج سیدہ خدیجہ و صفیہ و میمونہ و حبیبہ و حضرت سیدہ عائشہ دی حرمت بھونکن والے دندنان دے پھرن جدو صدیق و عمر و عثمان و علی دے دشمنان ہو جدو لگام نہ ڈالی جائے جدو سیدہ طیبہ طاہرہ دے دشمنان لگام نہ ڈالی جائے ادو تک پھر امن خیر کینے ہو سکتی ہے عزتاں برکتاں ادو میسر آمن گیا جدو تیری میری فکر دے زاویے درست من گئے ساڈا رخ یورپ امریکہ دی وجائے گنبد خضرا دے مکین نل جڑیا ہوئے گا اس غلامی تے ناز کر دے ہوواں گے اس نسبت دے فخر کر دے ہوواں گے پھر اللہ دی عزت دی قسم ہے رب اپنے کرم تے اپنے فضل تے اپنی رحمت نال ضرور نوازے گا اے دے واسطے آؤ دامن گدائی پکڑ کے اپنا دامن گدائی پھیلا کے اور سوالی بن کے دریوزہ گر بن کے مصطفیٰ دی غلامی دے فخر تے ناز کریے اس تے فخر تے ناز کریے اس نسبت تے فخر تے ناز کریے اور فخر تے ناز کر کے رسول اللہ دے وسیلے واسطے نال پروردگار دے حضور خیر منگیے اللہ دی کبریائی دی قسم ہے پھر اطمینان بھی ہوئے گا سکون بھی ہوئے گا کیونکہ قرآن اعلان فرما رہی ہے کامیاب ترین لوگ ہونے تسا انہاں نو ویکھو انہاں نو پرکھو انہاں نو سامنے رکھو انہاں دی جرت تانوں جرت دی خیر دے گی انہاں دی غیرت دی بارگاہ وچوں غیرت لو گے انہاں کول شرافت لو گے انہاں کول خیر و برکات لو گے جنہاں دے بارے وچ قرآن آکھ رہا ہے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود کہ جدو امت اپنے حال بہتر بنان دی بجائے
انہاں دے بارے ترازو لاوے پہلا کون ہے تے دوجا کون ہے اول کون ہے تے آخر کون ہے اچا کون ہے تے نیواں کون ہے اپنی اوقات بھول کتنی جلدی گئے آسی تیرا میرا کی کم ہے انہاں ذاتاں نو تولن لئی ذرا غیرت دی اکھ نال نسبت دی اینک لا کے ویکھتے صحیح اس نو بھی کروڑا سلام نے جڑا نبی دے گھر دولا بن کے آیا اس نو کروڑا سلام نے جدے گھر نبی دولا بن کے گیا پاک نسبتاں دا حیا کرن والے سن اساں تے لوگاں نو دسن والے ہاں انہاں دا ہر لمحہ خیر والا انہاں دی ہر ساتھ خیر والی انہاں دی ہر گھڑی عزت عظمت برکت والی ہے اساں نو سب کچھ دین نے دتا اور میری عزت مصطفیٰ دے دین نال ہے خواجہ محمد حسن صاحب دی عزت دین نال ہے حضرت پیر چھتر دی عزت دین نال ہے خواجہ قاسم صاحب دی عزت دین نال ہے محسن اہل سنت حضرت خواجہ فقیر محمد باروی دی عزت دین نال ہے خواجہ محمد عبداللہ بارو دی عزت دین نال ہے خواجہ غلام حسن سواگ دی عزت دین نال ہے اللہ دی قسم اقطاب اولیاء ارشاد اغواس اور ساریاں دی عزت دین نال ہے سانو سب کچھ دین نے دتا ہے تے صحابہ او نے جنہ سب کچھ محمد پاک دے دین نو خود سوچو سانو سب کچھ دیون والا دین اصل دین نو کی دیتا ہے اپنے آپ تے غور کریے اصل دین نو کی دیتا ہے جدو میرے سامنے میری برادری آوے بدقسمتی نال دین پیچھا عقیدہ پیچھا او کی کریے برادری ہے ساڑا عقیدت انجے جدو چار ٹکے آمن چار ٹپے آمن کو دو چار ایکڑ دی ملکیت مل گئی چار پیسے کٹھے ہو گئے شادی دے موقع تے دین پچھا رواج اگوں ہے کہ نہیں ہولی ہولی بولو بے قدری قوم اساں یعنی رواج اگوں آ گیا مولوی تیری کی میں منیے دیاں پتران دیاں شادیاں کو روزوں دیاں تسا ہر تھان تے دین نو لئی بیٹھے ہو مولوی پیر یعنی دین پچھا رواج اگوں دین پچھے برادری اگے دین پچھے اپنی انا اگے دین پچھے اپنی سوچ اگے دین پچھے سیاست اگے پھر تساں دسو جدو دین نو انج پچھا کران گے پھر خیر کیویں پاواں گے کئی دن شادیاں چل رہی نے خسرے نچے کنجریاں نچیاں دولت نچھاوا روئی بغیرتی گوئی شغل تماشے پھر تھوڑی جئی دیر واسطے چپ کرنا نکاح ہو رہے 2 منٹ 3 منٹ زیادہ 5 منٹ نکاح ہو گیا خطبہ ہو گیا پھر تماشا شروع او جدو دسو نبی دے غلامو دین نو 5 منٹ دتے نے خوشی وچ پھر روندے کیوں کہ بیٹی خون وچ لت پتے فیڈر پیمن والی بیٹیاں دی عزت محفوظ نہیں ہے جنگل وچ رہن والا درندہ اپنی جناب شیمیل کل بلوغت تو پہلے نہیں جاندا بھیڑیا پہلے نہیں جاندا درندہ پہلے نہیں جاندا چیتا بگیاڑ گدڑ سور پہلے نہیں جاندا انسان کتنا بدبخت و بے شرم و بدکار بن چکی ہے کہ پھلاں جیاں کلیاں مسلیاں جا رہی نے معصوم بچیاں کچلیاں جا رہی نے آخر وجہ کی ہے انسانیت بھی ختم ہوندی جا رہی ہے شرافت دم توڑ دی جا رہی ہے غیرت حمیت پیچھا ہوندی جا رہی ہے
سوچو دیوبندی بن کے وہابی بن کے سنی بن کے شیعہ بن کے پیٹے پیپے نونے بن کے ہندی سندھی بلوچ بن کے سرائکی پٹھان بن کے سوچو جدو دین اگے نہیں ہوئے گا انا اگے سوچ اگے مسلک اگے جدو برادری اگے پارٹی اگے لیڈر اگے پھر اللہ خیر برکت کیویں عطا فرمائے گا کہ جدو ہر شے تو اگے دین رکھاں گے قرآن دے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، آستانہ علی پیر بارو شریف، آستانہ علی پیر چھتر شریف، علماء اہل سنت۔ کل دے اخبار جنگ اخبار دے آخری پیج تے کل دی خبر ہے کہ برطانیہ نے تحقیق کیتی ہے اپنے ملک دے اندر جڑے انہاں دے آئے دن کوئی نہ کوئی کم وہ اس کل رپورٹ سی جنگ اخبار دے آخری پیج تے کہ 12 سال تک دیاں بچیاں بچے انہاں دے بدکاری دے حوالے نال دنیا وچ ٹاپ تے کل دی جنگ اخبار تے میں ٹویٹ بھی کیتا انہوں کٹ کے وہ خبر جڑی ہے سی یعنی اے پوزیشن ہے جنہ کو ساڈے بغیرت بدبخت حکمران دینے وہ دنیا کی تہذیب تو وہاں سے ملتی وہ سانو سمجھان دینے انہاں کو لو وہ کی دس رہے نے کہ 12 سال دا 11 سال دا بچہ پوری دنیا وچ بدکاری بے حیائی ویب سائٹس فحاشی اریانی دے نال اٹیچ ہومن والے پوری دنیا وچ ٹاپ آف دی لسٹ برطانیہ انگلینڈ یورپ دے او ماحول تے ایریے نے یعنی اوتھے کچھ نہیں جے بچیا آؤ ہر شے بچ سکدی ہے اپنی دھی نو پڑھائیے میری بیٹی سیدہ زہرا دی زندگی سامنے رکھ اپنی بیٹی نو دسیے بیٹا سیدہ زینب دی زندگی سامنے رکھ اپنے بچے نو آکھیے بیٹا حسن و حسین دی سیرت سامنے رکھ خالد بن ولید نو سامنے رکھ طلحہ و زبیر نو سامنے رکھ بلال و عمار نو سامنے رکھ بچے سعد سعید نو سامنے رکھ اور عثمان عمر صدیق علی نو سامنے رکھ اور جدو تیرا میرا بیٹا انہاں نو سامنے رکھے گا پھر انہاں دی شرافت او دے دماغ چوے گی انہاں دی سیرت تے کردار دماغ چوے گا انہاں دی خیر و برکات او دے دماغ اترن گیاں پھر گھراں وچ وی رحمتاں رزق وچ وی امن تے خیرات رشتیاں وچ وی تقدس ہوئے گا کیونکہ پھر سامنے کاروباری لوگ نہیں ہون گے محمد پاک دے درباری لوگ اچھا ویکھو جدو ساڈی گل آندی ہے اودوں لوگ آندے کیونکہ جاہل طبقہ مولویاں دا نہ انہاں نوں کو پتہ نہ انہاں نوں کو یورپ دیاں گلیاں دا پتہ میں نے تو یورپ کو پڑھا ہے ایک آندا میں نے تو یورپ دیکھا ہے دوجا آندا میں تو یورپ گیا ہوں اساں کو تو لے کے کی آئے ہو یہ دسو جاگ رہے ہو ہولی ہولی بولو ساڑھے کل کینے آؤ ذرا اپنی تاریخ سامنے رکھ لے صدیق اکبر تاجدار صداقت رسول اللہ دا نوکر تے غلام تے او یارے جنہوں اللہ نے اتنی عزت نال نوازیا خلافت دے امور سونپے گئے جدو خلیفہ بلا فصل ابو بکر صدیق نامزد ہو گئے جدو امت دے مشاہیر نے رسول کائنات دے پیارے دوست دے کندیاں دے اتے اے بار رکھیا ایمیں نہیں رکھیا پاک نبی دی حیات اندر 17 نمازاں پڑھا کے میرے پاک محمد نے اپنی جگہ دے کے دسے آئی میرے تو بعد ابو بکر صدیق
ਹੋਰ ਹੌਲੀ ਬੋਲੋ। ਅੱਛਾ, ਸਾਡੇ ਪੀਰਾਂ ਦੇ ਮੁਰੀਦ, ਉਸਤਾਦਾਂ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦ, ਪਿਓਵਾਂ ਦੀ ਔਲਾਦ ਜਦੋਂ ਬੱਚੇ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰਨ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਦੀ ਮੁਖਤਲਿਫ ਹਵਾਲਿਆਂ ਨਾਲ ਆਂਦੇ ਨੇ, اے لکھاری اچھا ہے، پلوان اچھا ہے، لڑاکو اچھا ہے، شمشیر زن اچھا ہے، یہ تلوار اچھی چلاندہ ہے، سارے شاگرداں دے اوتے استاد خوش ہوندا ہے، لیکن جنوں استاد اپنی مسند تے بٹھاوے، تھوڑا جہا اور علی بولو، ایک باری پھر بولو، سبحان اللہ، جنوں استاد اپنی مسند تے بٹھاوے، ایدہ مطلب ہے استاد او دے لیکچر ڈلیور کرن تے، کلاس نو مطمئن کرن تے، او دے علم، او دی معرفت، او دی فکر لوگاں تک منتقل کرن تے مطمئن نے۔ حضور دے 1.25 لاکھ صحابہ نو کروڑا نہیں خربہ سلام، لیکن ابو بکر نو مصطفیٰ نے مسلح تے کھڑا کر کے دسے آئے کہ میری مسند تے بیٹھن والا ابو بکر صدیق۔ واہ واہ واہ، سبحان اللہ۔ تائیں تے اساں آکھنے آ مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری کیا بات ہے، مل کے بولو مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری کیا بات ہے، تو نے سب کچھ لٹایا، رہے مصطفیٰ غم گسار نبی تیری کیا بات ہے، جیسے نبیوں میں اعلیٰ میرے مصطفیٰ ہے، صحابہ میں اونچا تیرا مرتبہ، تو مولا علی کا بھی ہے پیشوا، تو مولا علی کا بھی ہے پیشوا، مددگار نبی تیری کیا بات ہے، مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری کیا بات ہے، مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری کیا بات ہے، تو نے سب کچھ لٹایا، رہے مصطفیٰ غم گسار نبی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، تربیت مصطفی، اسوہ اصحاب رسول سامنے رکھو، ایک ایک فرد نو سامنے رکھو گے، او دیوبندیو سنیو وہابیو شیعو، او پنجابی ہندیو سندھیو بلوچو سرائکیو، ایک ایک صحابی نو سامنے رکھو، قسم خدا دی قرآن دی تعلیمات، قرآن دی تعلیمات و ارشادات ربانیہ دے حسین شاکار نظر آنگے، آغور کریے کیسا حسین تصور ہے، آج اسا آکھنے دین پچھے وے، اسا اگیاں جدو بات اصحاب دیاں دیئے، آدھن برادری پچھے، رشتہ پچھے، تعلق پچھے، پڑوس پچھے، خون دا ناتے سارے پچھے، اکو محمد عربی دی غلامی دا پٹا گلچ پا کے، سامنے ویر ہوئے یا پتر، سامنے چاچا ہوئے یا بابا، سامنے ماما ہوئے یا بھانجا، او آدھے نے سانو کسے دی پرواہ نہیں ہے، اسا ہر لمحے ہر ساتھ محمد عربی دا دین بچانے۔ نبی دے غلاموں، ہر بندے واسطے ضروری، لیکن 2 بندے اور ضروری، پیر تے مولوی۔ تھوڑا جا اور اولی بولو،
یہ ہر فرد واسطے ضروری ہے، دین واسطے نکلنا، دین لئی لڑنا، دین دی گل کرنا، لیکن مولوی تے پیر لئی ضروری ہے، مولوی تے پیر لئی ضروری ہے، کیونکہ انہیں پڑھیا زیادہ ہے، انہیں عزت زیادہ لئی ہے، انہیں انجوائے پروٹوکول کیتا ہے، اے دے لئی ضروری ہے کہ سامنے دنیا نو دسے جدو دین تے مشکل کھڑی ہوئے، پھر حجرے چ نہیں رسول اللہ دے دین لئی میدان چ، پھر بچیاں چ نہیں، پھر حضور دے غلاماں وچ، پھر گھر بستر چ نہیں، رسول اللہ دے دین لئی میدان عمل وچ ہوواں گے۔ رب کعبہ دی قسم ہے جدو انج کرو گے پھر ہزاراں منہ مٹی دے تلے جا کے بھی پیر مردہ نہیں ہے، مولوی مردہ نہیں ہے، پھر ہزاراں منہ مٹی تلے لیٹن والا حضرت خواجہ فقیر محمد ہووے یا امام المجاہدین امیر عظیمت امام رضوی ہووے، رب دی قسم ہے مٹی وچ جا کے انہاں دیاں رونقاں مکدیاں نہیں، کیونکہ جڑا مصطفیٰ دے دین دی شمع روشن کردا ہے محمد عربی دا دین پھر پوری پوری عزت اندازہ کرو جاگ رہے ہو۔ اچھا پھر دین اسلام دا فلسفہ کی ہے؟ ایک ہے عام بندہ، میں توڑے نال ہاں جی، ایک ہے او بندہ جی دی برادری ٹوٹے، جی دی زمین دا مسئلہ، جی دی پوری وقار، او دی سیاسی، او دا تعارف پہچان ختم ہونے دا خطرہ ہوئے، پھر بندہ کہ ہون میں فیصلہ کیتا ہے، میں دین نال کھڑا ہو گیا۔ تھوڑا ہور اولی بولو سبحان اللہ۔ جدو مکے دے کافرانو اطلاع پہنچی ہے علی کلمہ پڑھ رہے ہیں محمد دا صلی اللہ علیہ وسلم، انہاں کیا کیا؟ انہاں کیا اے علی کون ہے؟ انہاں کیا او دے چاچے دا پتر ہے، او دے کول رہندا ہے، او دے کول پلے ہے۔ دشمناں نے نبی نے آکھیا اساں دشمن ہیں نبی دے، لیکن ایڈے کمینے نہیں کہ جڑا او دے گھر رہے اساں او دا بھی حق نہ منیے، جڑا گھر رہندا ہے او دا حق او دی گل مننے۔ پھر اطلاع پہنچی ہے مکے دے وڈیریاں چودھریاں نو، خدیجہ کلمہ پڑھ رہی ہے، انہاں کہا خدیجہ کون ہے کہ او دی بیوی ہے، انہاں کہا سنو مخالفت کرو بغیرتی والے پاسے نہیں آواں گے، بیوی دا حق کے شوہر دی مننا، لیکن سنو کتاباں اپنیاں تاریخ جڑی مرضی اٹھا کے ویکھ، جدو مکے دے چودھریاں نو پتہ لگی ہے کہ قحافہ دا پتر بین الاقوامی تاجر، انٹرنیشنل بزنس مین، چیف جسٹس آف مکہ، قبیلہ تیم دا سردار ابو بکر بھی محمد دا کلمہ پڑھ لیا ہے، انہاں کیا ہون سن لو مصطفیٰ دے دین نو دنیا دی کوئی طاقت روک نہیں سکتی۔ چودھریو اللہ توڑی چدراٹ سلامت رکھے، نوابو اللہ توڑی نوابی سلامت رکھے، ملکو اللہ توڑے جناب مال و دولت سلامت رکھے۔ مزہ تائیں اور جدو دین اسلام کمزور کرن واسطے کوئی کبتا میدان چومن تو سامنے کھڑے ہو کے آکھا کرو میری عزت محمد دے دین نال، میرا وقار نبی دے دین نال، میری شہرت نبی دے دین نال، جو مرضی ہوئے جیڑا رسول اللہ دی عزت دا نعرہ لگائے گا اسی او دے شانہ بشانہ کھڑے ہو کے آکھاں گے حضرت فقیر محمد باروی صاحب دے لخت جگر، حضرت خواجہ محمد حسن صاحب، تساں بیماری دے باوجود، تساں صحت دی خرابی دے باوجود، تساں جناب والا صحت دی کمزوری دے باوجود، ریسنٹلی کئی دن ہسپتال زیر علاج رہن دے باوجود، صبح دا سورج تانوں راستے چڑھدا ہے، رات دا سورج تانوں راستے ڈبدا ہے، کئی باری چند دے تاریاں دی لو وچ گھر آندے ہو، کئی باری شکر دوپہر جناب والا دھوپاں دا سفر، کئی باری دھنداں دا سفر، کدے جنگ کدے بکر کدے ملتان کدے پنڈی کدے لاہور، ایک کیوں پھر دے ہو آکھے میں چاہنا کہ عالمی استعماری قوتاں
عقیدہ ختم نبوت تے حملہ آور پیاں ہوندیاں نے میرے بابے مینوں گھٹی چا کے آئی او میری گدی تے بہن والے آ تیرے تے ضروری ہے جدوں کوئی کتا حسنین دے نانے دی ناموس تے حملہ کرن دی کوشش کرے خواجہ محمد حسن بچیاں چ نہ بویں گھر نہ بویں عالی شان بستریاں چ نہ لیٹی اپنے گھر وچ نہ بیٹھی پھر گلی گلی کونا کونا نگر نگر تاجدار ختم نبوت دے نعرے لا کے دسی سانو اپنا بابے نے عالی شان بستریاں تے لیٹنا لٹانا نہیں سکھایا بلکہ محمد عربی دے نام تو گردنا کٹانا سکھایا اس واسطے اساں آکھنے خواجہ فقیر شالا تیری قبر وسے بارود درویشا شالا آستانہ سلامت روی او تھلاں وچ رنگ لاون والے غیرت مند صوفیہ شالا آستانہ تیرا چمکدا نظر آوے بکھر چ گزریے تے جناب خواجہ قاسم حسین دا مدرسہ ضربا یضرب قال قال رسول اللہ دیاں صداواں نال دل مشام جام اتر ہوندا ہے کدے ویرڑی جناب والا بھریڑی گزریے خواجہ حسن صاحب دا لگایا پودا قاسم صاحب دا جلایا چراغ اگر گلشن بارو مظفر گڑھ گزریے خواجہ عاشق حسین باروی دی جلدی ہوئی شمع نظر آن دیئے کتے خواجہ سمد صاحب کالا کالا رسول اللہ کتے عاد صاحب کالا کالا رسول اللہ اے راز کیے اسا کیا سارے پیرو شلاستانے سلامت روین لیکن لکھا سلام اس تھل دے جنے نو اس مصطفیٰ دے درویش نو اسلام دی اس چوکیدار نو جدو سنیا نو اتحاد دی لوڑ پوے ڈاکٹر آندن خواجہ حسن گھر رچ بے طبیعت ٹھیک نہیں ہے خواجہ حسن جناب حربوے تے پھردہ نظر آ رہی ہے سنیو اتحاد کر لو جدو امت نو اتحاد دی لوڑ پوے اے بیماری دے بہانے دی بڑائے میدان چومن جدو ختم نبوت دی بات آوے خواجہ محمد حسن صاحب میدان چ نظر آویں جدو مدرسیاں دی جال بچھاون دی بات آوے میدان چ نظر آویں جدو رسوم و رواج دے خاتمے دی بات آوے خواجہ محمد حسن میدان چ ہوے معاشرے دی اصلاح دی بات آوے خواجہ حسن میدان چ ہوے ابو بکر صدیق عمر عثمان علی پاک دی عظمت تے کتا بھونکے خواجہ محمد حسن سینہ تان کے کھڑا ہوئے سیدہ کائنات نو بھونکن والے ظالم بدبخت صفاقاں دے سامنے سینہ تان کے کھڑا ہوئے اپنے بچیاں دی بجائے تواڈے میرے بچیاں نو دین منتقل کرن دی خواہش ہوئے اپنے گھر وچ لیٹن دی بجائے غلامان رسول لئی بستر دائے تمام ہوئے حضور دے غلاماں لئی مدرسے لئی مسجداں لئی اپنے برائے دے بوئے تے جاندے نظر آندے نے میں کہا راز کی ہے آکھے فقیر دی تربیت دا سارے صوفی دی صحبت دا سارے شیخ کامل دی قربت دا سارے اساں کہ تساں کسر نہیں چھوڑی لیکن خواجہ صاحب تیرے بزرگاں دی محنت تربیت دی کمائی دی قسم اٹھا کے آکھنا اساں بھی توانو محمد عربی دے غلام تنہا نہیں چھوڑا گے جتنے آواز آئے گی ایک آواز سے اپنا سب کچھ پیش کر کے آکھاں گے جڑا حضور لئی میدان دے عمل چ نکلے گا اس حضور دا غلام ہے ساڈا امام ہے پھر ہولی بولو بیمار بندہ ہولی بولے تول نہ اپنا سامنے رکھ نبی دی تربیت نو حضور مطمئن کنجنے بیکھ لو پوچھیا خود غلام نو حضور فرما ابو بکر جی آقا تیری خواہش کی ہے مزہ تائیں بندہ سوال دسے مالک فوراً کرم فرمان تیری خواہش کی ہے
عرض کیتی ترائے خواہشاں نے مرید نو ویکھو پیر نو ویکھو میریاں ترائے خواہشاں نے آکھے کیڑی کیڑی ابو بکر نو پوچھا کیڑی ہے انہیں آکھیا پہلی خواہش ہے وے اکھ میری ہوئے مکھڑا تواڈا ہوئے زندہ سلامت بندے بول سکتے ہو باقی گھر جا کے سبحان اللہ کھانا پیری مریدی نو کاروبار نہ بناؤ مریدو اگر پیر پوچھے کی کم کرنا ہے بلکہ پیر نو پوچھ کے کم کر تاکہ پتہ لگے کہ تے سود والا کم تے نہیں کیتی بیٹھا پیر دے گل وچ زنجیر پینا ہے پیری مریدی تماشا نہیں میرا مرید 1.25 لاکھ ہے میرا 2 لاکھ ہے میرا 2.5 لاکھ ہے میرے جرنل مرید میرے وزیر مرید میرے وشیر ایک کمال نہیں حضرت قبلہ پیران اعظام خدا رسول دا واسطہ جے مرید تے چیک اینڈ بیلنس رکھو کتے کاروبار سود تے نہیں کر رہا قیامت والے دن تواڈے گل وچ رسے جاگ رہے ہو ہولی ہولی بولو صرف نظرانہ لے کے کھیسے چ منڈ لینا کمال نہیں پوچھنا کی کر کے آئے کی کرنا ہے جوان دھیاں تے گھر نہیں بٹھائی بیٹھا یہ پیر نے پوچھنا ہے وہ نکی نکی گل تو وٹے سٹے والے ماحول وچ دھیاں رسائی تے نہ بیٹھا یہ پیر پوچھنا ہے اور دھی پتر دی شادی تے خسرے تے نہیں نچائے پیر پوچھنا ہے کسے دا قرض تے نہ ہڑپ کیتی بیٹھا پیر پوچھنا ہے کسے دی دھی بہن تیرے شرط غیر محفوظ تا نہیں ہے پیر پوچھنا ہے کسے دی دھیاں بہناں نو اپنی دھی بہن دا درجہ دتا ہی کہ نہیں اے پیر دا کم ہے پیر دا کم میں پوچھے اما بابے کول رہنا ہے یا اما بابے نکے دے ونڈے آئے کئی پوچھن سنا اما بابا وادن نکے بھرا دے حصے آئے انشاءاللہ ڈوب کے مرے ہیں اور بدبختہ ماں پیو دے بھی حصے وہ کتنا بدبخت ہے جڑا ماں پیو دے بھی حصے کرے اگر خوش نصیبی ہوگی ماں پیو کول ہوئن پھر اے نہ کیا کر اما ابا میرے کولن آکھیا کر میں اما ابا دے نالا جاگ کے بولو سبحان اللہ اما میرے کول ابا میرے کول نہ تیری کی اوقات ہے بھاویں تو گزٹڈ افیسر ہوویں جدوں بھی آکھیا کر الحمدللہ میں اپنے اما دے پیر تے ابے دے پیر دبا کے سونا تے صبح اما تے ابے دیاں جتیاں سیدھیاں کر کے اٹھنا اے پیر دا کم میں ہاتھ بن کے بیان آستانیاں والی ہو آستانیاں دیو مریدو خدا دا واسطہ جے کوئی کمال نہیں جے آستانیاں نال تعلق دا مطلب نہیں ہے کہ میرے پتر دا ویزا لگ گیا میرا پتر دی نوکری لگ گئی آستانے دا مطلب ہے کہ جیڑا تینو عقیدہ وڈے پیر قبر والے دتائی وہ عقیدے دی حفاظت قبر والے دا پتر کرے جاگ رہے ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر حفاظت کی میں ہوں دی ہے انج ہوں دی ہے حفاظت عظمت ختم تاجدار ختم نبوت کانفرنس کدے چوک اعظم کدے پیر بارو سبحان اللہ اونا کے جڑا ماڑو بڑا محبت نال بولو انج ہوندی ہے عقیدے دی حفاظت ہزاراں بڑیاں فیملیاں پٹ گئیاں کہ پتر ماشاءاللہ سی ایس ایس کیتا پتر نے پی سی ایس کیتا پتر نے سی اے کیتا ماسٹر کیتا یورپ دا ویزا لگ گیا پتہ ہی نہیں ہے برطانیہ وچ سدن والے قادیانی پتہ ہی نہیں ہے نوکری دیون والے یہود و نصارا تے جدوں پیر سر تے ہوے تے صرف نظرانہ بٹورن واسطے نہ ہوے تربیت کرن واسطے ہوئے انہوں پتہ ہوئے کہ مرید نو میری دولت بھی محمدی عربی لئیے میری طاقت بھی مصطفیٰ دے دی حضور فرمایا تیری خواہش کی ہے عرض کیتا میری خواہش ہے مال میرا ہاتھ تواڈا
لمے پہ جاؤ تھوڑی دیر بعد اٹھ کے پھر سبحان اللہ آختے ہیں۔ اے پہلے پیر تے کائنات نو مریدی دا پیری مریدی دا نور جڑا ونڈیا گیا او عرض کر رہے ہیں۔ مرید آکھے میری دولت مصطفیٰ دے دین لئی، پیر لئی نہیں۔ انج نہیں تے جدو پیر دا ہر لمحہ ہر گھڑی مصطفیٰ دے دین لئیے تے جڑا پیر فنا فی الرسول ہے تے فنا فی الدین ہے، اے دا مطلب پیر دا ہر لمحہ مصطفیٰ دے دین لئیے، پھر اکھ بند کر کے پیچھے ٹریا، پھر تینوں ذلت رسوائی دیاں کھائیاں تو بچائے۔ میں پچھلے باری پوچھا میں کہ پیر دی اج گڈی کوئی نہیں، آپ خاموش ہو گئے تے نال دے سجن میرے بھرا کہ ہو سکے جی ختم نبوت کانفرنس سر تے آ گئی ہے، پیر اور گڈی بیچ دیتی ہے۔ سبحان اللہ، گھر جا کے آکھنا سوڑنا لوے کو توجہ ہے نا، کانفرنس سر تے آئی ہے گڈی بیچ دیتی ہے۔ میں کہا واہ پیرا، واہ تھل دیا بادشاہ، واہ خواجہ فقیر محمد، تیری تربیت نو سلام۔ ہلکی ہلکی سبحان اللہ کو بعد باہر نہ نکلے، مالک داغرے کنڈ نہیں لگن دیں دے۔ جدو تیرا میرا رخ دین مصطفیٰ لئی ہوئے گا، ابو بکر صدیق آندہ ہے مال میرا ہاتھ تو آڈا، حضور خواہش ہے۔ پھر کریم آقا نے بھی کیڑیاں کرم نوازیاں فرمائیاں، ایک واری آپ نے اشارہ کیتا، اے پیارے ابو بکر سنیں امیہ بڑا ستم کردہ ہے ساڑھے بلال تے، بس ایک واری آقا دے منہوں گل نکلی ہے۔ حضرت صدیق آندن انویسٹمنٹ دولت ساری دی ساری میری خواہش ہے، سورج ڈبن تو پہلے میں بلال خرید کے آمنہ دلال دی بارگاہ وچ پیش کر کے آقا میرا سب کچھ تواڈے تو قربان ہے۔ توجہ ہے، جدو اس پوزیشن چوے، اے ہے خیر کے برکت، اے ہے پیری مریدی دی او انوار۔ میرا مال اکھ دا اشارہ تواڈا تے پھر مالکاں وی کی آکھیا، مالو احدن قط ما نفانی مالو ابی بکر، اتنا مینوں کسے دے مال نے فائدہ نہیں دتا جتنا ابو بکر دے مال نے دتا ہے، اتنا کسے دے مال نے فائدہ نہیں دتا جتنا ابو بکر تیرے مال نے دتا ہے۔ ابو بکر نے بھی حد کی تھی ہے، عرض کر دینے آقا میرا مال کی ہے میں کی ہاں، یہ سب کچھ تواڈا ہے، مال بھی تواڈا، غلام بھی تواڈا۔ بلال خرید کے نبی دے قدماں وچ پیش کر دیتا تے قرآن نے کی آکھیا ہے، اے ہووے جدا مال بھی پا کے اور جدی سوچ تے فکر بھی آلائے تے جنت دے لئیے عزتاں عظمتاں والی ہو۔ مال ہوگی ہوندا جڑا محمد عربی دے دین لئی ہوئے، رسول اللہ دی عزت ناموس لئی ہوئے۔ عرض کیتی آقا آنکھ میری ہوئے مکھ تواڈا ہوئے۔ پھر مالکا ایسا موقع دیتا، ہر ایک نو آکھیا تیرا فلانا ہجرت دا ساتھی، تیرا فلاں ساتھی، تیرا فلاں ساتھی۔ ابو بکر نل آپ ٹر پہنے اور صحابہ ویکھ رہے نے۔ آمنہ دلال خاموش ہو کے دسیا، ساریاں دے ساتھی میں چنے نے، تیرے ساتھی رب نے خود۔ انتخاب کیسا آلہ، اس واسطے 1400 سال تو بعد ہکے صحابی کو خیر منگو۔ ابو بکر دا کردار، عمر دا کردار، اللہ دی قسمیں ساڑے واسطے بات اتنی قابل فخر ہے۔ جیڑے صحابی دا نام لئیے چہرے گلاب طرح کھڑ جاندے کیونکہ ساڑیاں ماواں کمینیاں نہیں سمجھنا، سانو لوریاں دے وچ مصطفیٰ دے صحابہ تے آل نو تولن دی ترکڑیاں دیتیاں۔ ساڑیاں ماواں سانو ایک ایک تربیت دے لمحے وچ دسے ہے، پترو توڑا سب کچھ محمد عربی دی آل تے حضور دے اصحاب۔ حضور نال لے کے ٹر پے، کیسا موقع، تھوڑا جی اولی بولو، کیسا صحابی تے کیسا پیر تے کیسا مرید۔ اللہ باقر مجلسی آندہ جدو نکلے نے مصطفیٰ قریب نو عرض کردہ، ابو بکر آقا میری خواہش ہے سفر دوان دا مکے نشان ہک دے لگن۔ حضور فرمایا جی میں تیرا دل لے، آکھے ابو بکر بیٹھ گئے۔
حضور کندیاں تے چڑھ گئے، حضور کندیاں تے بیٹھے تے ہاتھ ابو بکر دے سر تے رکھ دیتا، ابو بکر دے سر تے ہاتھ حضور نے رکھیا تے ابو بکر گھٹ کے حضور دے پیر مبارک ہون دس جی دے سر تے ہاتھ نبی رکھ دے وے بولو جی دے سر تے ہاتھ نبیاں دا سلطان رکھ دے وے او مصطفیٰ دا یار ابو بکر پھر حضور نو لے کے غار تک پہنچے نے ابو بکر جناب اساں تے 2.5 لیٹر دیاں 2 بوتلاں پی کے غار تے کلے چڑھیے ابو بکر سرکار نو چاہ کے پہنچے نے ابو بکر غار اچ نے آمنہ دے لال نو عرض کیتی آئی اکھ میری ہووے مکھ تواڈا ہووے اج مالکاں ابو بکر دی جھولی وچ سر چا رکھیا ابو بکر اکھ حضور تے رکھ دیتی ہے رات مک گئی ہے اکھ نہیں چکی دن چڑھی ہے اکھ نہیں پھری ابو بکر تیرے ویکھن تو صدقے اور یار دے درشن کراون تو صدقے عارفاں دا سلطان اس منظر نو اپنے لفظاں دے موتیاں دی تسبیح اندر بیان کر کے آکھرے اے تن میرا چشم ہووے تے مرشد ویکھ نہ رجا لولو دے مڈھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے اور کتے ول بھجا او مرشد دا اے دیدار غیبہ مرشد دا دیدار غیبہ کہ مینوں لکھ کروڑا حجاہو لیکن مرشد تو مراد نہیں مرشد ہے مرشد تو مراد مرشد ہے او نہ ہوئے تو پیر دیاں جتیاں پکڑ رہے ہو میں تے پیر حمزہ شباز دیاں جتیاں چوے اساں پیر دیاں جتیاں چاہوں تے پیر مریم نواز دی وڈی والی جتی سنبھال دا پھرے اساں پیر دی جتی سنبھالو تے پیر ڈبو چودھری تے شاہ محمود تے عمران خان دیاں جتیاں چوے اساں پیر دی عزت بیان کروں تے پیر دی دھی عمران خان نال سیلفی بنا رہی ہوئے ناراض ہو نال دی کرسی تے پیر دی دھی جوڑ کے بیٹھی ہوئے لکھ لعنت اس قوم تے جڑی ایہو جے بندے نو پیر منے ناراض نہ ہونا ناراض نہ ہونا کروڑ لعنت ہو جائے تے جدیاں دھیاں عمران تے نواز دے نال بیٹھیوں میں تے پیر فخر نال کرے ہم اللہ کی عزت کی قسم میں پوری ایمانی جرت کے ساتھ اس مرید اور پیر پر اجتماعی لعنت بھیجتا ہوں جو ان کے دریوزہ گر ہے اور اس پیر کی چوکھٹ کو سلام ہے جس پیر کے گھر سے آج بھی شریعت کا جھنڈا اونچا ہے سبحان اللہ سبحان جڑا بندہ پریشان منہ تلے رکھے چول پیر دا مرید منہ تلے رکھے غیرت مند پیر دا مرید ذرا محبت نال بولے کئی پیراں دے ویکھے نے فوٹو اگے پیر آپ گڈیاں دیاں ریساں لاندیاں ہن انہاں بغیرت دیاں دھیاں بھی ریساں لاندیاں نے دھیاں بھی گڈیاں دیاں ریساں لاویں کیسا بغیرت ماحول بنا دیتا جے بدبختو حضور کی عزت ناموس کے لیے جب لوگ میدان میں ہوتے پیر ریسا لائی پھردا ہوئے ہو تیرے جمن تے لعنت جڑے مرید دی طبیعت خراب ہے اس بغیرت تے چوکھی لعنت باقی ذرا محبت نال بولو کچھ نہیں ہوندا یہ دین نہیں ہے تے کی ہے
یہ جگیرداری تھوڑی ہے اور جا کے مرو سکھ بن جاؤ یہودی بن جاؤ بغیر تو اگر نبی کائنات کے دین کی عزت کو انجوائے کرنا چاہتے ہو تو پھر یہ قوم غیرت والی ہے، یہ قوم پل پل کا حساب لے گی۔ اس قوم نے نظرانہ تیرے نظرانے نل پیر ریساں والیاں گڈیاں لوے، تیرے پیسیاں نل پیر ریساں والے گھوڑے لوے، تیرے پیسیاں نل پیر یورپ امریکہ دے وزٹ کرے، تیرے پیسیاں نال پیر اپنیاں دھیاں نو بہناں نو حکمراناں دے کول بیٹھ کے سلفیاں بناوے۔ ایکو جے پیر نو چھوڑ کے اس پیر دے نال ٹر جیڑا جلوت خلوت ویلے آکھے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد۔ چول پیر دا مرید ہاتھ نہ چاہے، باقی بولو ذرا سبحان اللہ۔ میں ذرا ویکھ رہا ایک باری پھر آکو تاجدار ختم نبوت زندہ باد۔ بغیرت پیر دا مرید ہاتھ نہ چاہے، بغیرت پیر دا مرید ہاتھ نہ چاہے، بغیرت پیر دا مرید نہیں جنہوں حضور دی عزت تے عظمت تے پارا دینا، ماں دی لوری پیو دی کمائی تے پیر دی قربت چ ملیا آکھے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد۔ یہ معاملہ چھوٹا نہیں ہے، تباہی بربادی توڑے میرے گھر چاہ چکی ہے۔ میں وہ بغیرت مولویاں دی کلاس تو نہیں جنہ دا 49 ارب روپیہ اکاؤنٹ چو نکلے، ایک اکاؤنٹ 49 ارب روپے۔ ساڑھے اکاؤنٹ چیک کرو، اسا سنیاں دے پیسے نال مدرسے دے بالا نو یا ناشتہ کران دے نظر آواں گے، یا مدرسے دا لنگر پکان دے نظر آواں گے، یا کلین تے کارپٹ بچھان دے نظر آواں گے۔ ساڈا تسا خزانہ چیک کرو، پتہ لگے گا اسا سنیاں نال غداری نہیں کیتی۔ اسا جدوں بھی سنیاں پیار کیتا ہے، اسا محمد عربی دے دین دا پارا اگلی صف وچ کھڑے ہو کے دتا ہے کہ اسا غداراں چ نہیں ہاں، حضور دیاں جا نثار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ توجہ ہے، علی علی بولو اور اولی بولو۔ مالک مزہ تائیں مالک آکھن واہ بھئی واہ، اے بلال دی خریدنے چ ساڈا بھی حصہ پا لمیا۔ مالک آکھن تے اگو غلام عرض کردہ ہے آقا حصہ تے او دا پائیے نا جیڑا دور ہوئے یا کوئی وانڈا ہوئے۔ آقا مالکاں دا حصہ تھوڑا ہے، مالکاں دا تا سب کچھ توڑا ہی ہے نا حضور، میرا سب کچھ ہے ہی توڑا۔ حل انا و مالی الا لکا یا رسول اللہ، یو تا بریلی دا بابا آندہ ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وغاں، تمہارے لیے دہن میں زبان، تمہارے لیے بدن میں گجان، تمہارے لیے چنی نو چنا، تمہارے لیے بنے دو جگہ۔ اچھا پھر ابو بکر پاک نو سامنے رکھو، ایمان عقیدہ اے ہو جیا جڑا ابو بکر پاک دے، ابو بکر پاک دے عرض کی تھی خارج جھولی ابو بکر دیے، سر نبی نے رکھیا، صبح شام ویکھ رہے روٹی ابو بکر ولو، پانی ابو بکر ولو، دودھ ابو بکر ولو۔ 1400 سال بعد دیوبندیت، وہابیت، شیعت، ناسبیت، رافضیت دے جکڑ طوفاناں وچ کھڑے ہوئے لوگو۔ میں اپنے پیر دا تیرے پیر دا نام لواں، کسے نو ڈینگی لڑے، ابو بکر والا عقیدہ ویکھ لو کیڑا ہے۔ توجہ ہے، پھر بولو پہلے مسلمان دا عقیدہ تے پہلا مسلمان کیویں؟ واہ، محققین دیاں ترکڑیاں ترازو ان پہلے کون ہے؟ اساں کہ ذرا اپنے بزرگاں نو پوچھ، پہلے مسلمان ہونا بھی کمال ہے تے پہلے تو مسلمان ہونا۔ ہولی بولو۔ ابو بکر آندے نے 18 پلس میری عمر ہے، 20 پلس عمر میرے یار دی، ختم نبوت دے تاجدار دی۔
اساں تجارت دی غرض نال ایک علاقے چ گئے، راہ وچ چلدیاں حضور دے نال میں ایک ایسا درخت آیا جدے تلے حضور نے بیٹھن دا حضور نے اشارہ فرمایا، میں بیٹھنا چاہنا، میں سمجھ گیا حضور بیٹھنا چاہندے نے۔ ابو بکر دل میں جگہ صاف کی تھی، تھوڑا ہور ہولی بولو، میں جگہ صاف کی تھی، حضور تشریف فرماؤ گے۔ جدو حضور تشریف فرماؤ تے سرکار نے انج اپنی پشت مبارک درخت نال لا لئی۔ حضور آرام تھکاوٹ لان دے طریقہ مینوں محسوس ہویا، حضور انج بیٹھے نے، آپ تھوڑی جئی استراحت فرمانا چاہ رہے نے، آرام فرمانا چاہ رہے نے۔ آکھے میں حضور نو انجی سرکار نے ٹیک لائی، میں آکھیا آرام وچ خلل نہ آوے، حضور آرام فرما رہے نے۔ تھوڑی جئی دیر اکھ بند کیتی، سرکار نے ٹیک لائی، سامنے ایک پہاڑی سی، میں جدو بھی اس راستے تو گزرے ہاں میرے نال قافلے والے سینئر لوگ اس پہاڑی دے اتے ایک بیٹھے ہوئے راہب کولو جاندے سن، اپنے معاملات ڈسکس کر دے سن، پریشانی دس دے سن، علاج دس دا سی، مشورہ کر دے سن، اچھی مشاورت ہوندی سی، مسائل پوچھ دے سن وہ دس دا سی۔ ابو بکر آندن میرے دل وچ خیال آیا حضور تھوڑا جہا ٹیک لا کے بیٹھے نے، سکون کر لین، میں سامنے پہاڑی والے اس بزرگ نو جا کے ملاں کو گل پوچھاواں۔ آندے نے میں او دے کول گیا، اس تو پہلے چند مرتبہ میں سینئر قافلے والیاں دے نال جدو بھی گیا، میں ویکھیا ایک حجرے دی نکر وچ بیٹھ کے او اپنے انداز تسبیح و تعلیل وچ مصروف پا جائے۔ آندے اج میں جدو گیا ابو بکر آندن میں حجرے وچ گیا تے مینوں حجرہ خالی نظر آیا، میں ڈھونڈیا مینوں راغب دنیا چھوڑ کے تارک دنیا، میں آکھیا اج پتہ نہیں کدے، اج میں ویکھیا تے او اپنے حجرے دے اتے جناب سائڈ تے کھڑا ہو کے ٹک ٹکی لا کے اس درخت تلے بیٹھے ہوئے میرے محبوب دا درشن پیا کردا ہے۔ میں حیران ہویا۔ امام صاحب بیان فرماندے نے ابو بکر آندے 18 پلس میری عمر، چڑھدی جوانی، شباب۔ آندہ میں اس بزرگ نو آکھیا عمر رسیدہ، توریت انجیل زبور دا عالم حافظ عامل، دنیا چھوڑ کے اس جناب والا ٹیلے تے بیٹھن والا، پہاڑی تے بیٹھن والا، آدھا میں انہوں جا کے السلام آکھیا، انہیں توجہ ہی نہ کیتی، میں پھر آکھیا السلام علیکم، جو مروجہ طریقہ، میں پھر سلام لیا، انہیں پھر توجہ نہ کیتی، تیجی واری میں وہ دے کندھے پکڑ کے ہلایا، میں سلام لیا، انہیں جواب دیتا، میں آکھیا آج تیری روایت عجیب ہے، اگے تو ہر شے چھوڑ کے حجرے دے کونے چ بیٹھ کے تسبیح وچ مصروف ہوندا ہوئے، اج باہر نکل کے ٹکٹکی لا کے پیا ویکھنا، اگو آکھن لگیا او مکے دیا جوان تاجرا، او قحافہ دیا سونیا پترا، او بین الاقوامی بزنس مین، اگے مسئلے میرے کولو دنیا پوچھ دی آئی، آج مسئلہ تیرے کولو میں پوچھنا ہے۔ واہ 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 واہ۔ میں آکھیا خیر تے گئے، میرے کولو کیڑی گل پوچھنی آئی، اس آکھیا او جڑا درخت تھلے بیٹھا ہے، آج تو دس او کون ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ او کون ہے؟ میں حیران ہو کیا کیا، میں کیا خیر تے گئے، پہلا سفر ہے انہاں دا، میں نو آندا او کون ہے؟ میں آکھیا ایدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، میرا یار ہے۔ اگو کی آندے اچھا اے دی اماں اے دی چھوٹی عمر تے وصال نہیں کر گئی، بیمار بندہ ادھاری، سبحان اللہ۔ میں آکھیا جی آکھے او دا نا آمنہ تے نائی،
تھوڑا واہ جہا واہ واہ ہولی واہ بولو سبحان اللہ میں آکھیا جی آکھے اے دا ابا اے دے ولادت تو پہلا تے فوت نہیں ہویا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ تو انہوں رزق عزت آبرودی فراوانی عطا فرماوے تھوڑا جہا بول کے دسن اے دا ابا اے دے ولادت تو پہلے او شک ہے اے انجی ہوئے اچھا او شک ہے اے دس اے او دا نا عبداللہ تے نہیں واہ واہ او واہ شک ہے جی انجائی او شک ہے اے تیری یاری بچپن توئے اکھے جیا واہ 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 او شک ہے اچھا یار بھی تیرا اے مکے دے سرداراں دی فیملی چو اکھے جیا اکھے اے دا دادا او متولی کعبے دا او چکا ساریاں گلاں تو پہ دسنے تے آنا میں پوچھنیاں تیرے کولن واہ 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 او سکیا میں تیرے کولوں تصدیق پیا کرنا ایک ویلا آنا ہے اج میری تصدیق پیا کرنا ہے ایک ویلا آنا ہے او دی تصدیق کرنی تینوں پینی ہے اکھے میں سمجھیا نہیں او سکیا سن او کوہاپا دیا شہزادیا اے درخت جڑا ہے اس درخت تلے توریت انجیل زبور آسمانی کتاباں دی تحقیق دے بعد میں اس نتیجے تے پہنچے اس درخت تلے جدو بھی کوئی بیٹھے نبی ہی بیٹھے رہے اس تو پہلا 6 صدیاں پہلے عیسیٰ علیہ السلام بیٹھے ان ہون یہ جڑا بیٹھا ہے اے صرف نبی نہیں اے تاجدار ختم نبوت اوے نبیاں دا سردار اے نبیاں دا سردار میں ایویں نہیں بیٹھا تھے میں جدو آسمانی کتاباں نو پڑھیا ہے میں قرائن معاملات نو سامنے رکھ لائے میں اس نتیجے تے پہنچیا او دا زمانہ قریب ہے روزانہ میں تر ویکھنا اج کل ہر ڈبدا سورج ویکھیا ہر چڑھدا سورج ویکھیا اج کرم نوازی ہوئی ہے او درخت تھلے بیٹھن والا آ گئی ہے میری زندگی دا سامان پورا ہو گئی ہے تے سن تو تھاں صاف کر کے بٹھا کے آنا ہے میری گل سن لے اے تاجدار ختم نبوت تے تو اے دی تصدیق تے تائید کر کے خلیفہ بلا فصل بنن والا تو ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم پھر نبوت سنو 40 سال بعد اعلان نبوت کیتا ہر ایمان لے آمن والے نو کروڑ 10 کروڑ 100 کروڑ 100 ارب 100 خرب تو ود سلام لیکن جڑا 40 سالاں تو بعد ایمان لے آوے اعلان کرن تے اونوں خربا سلام تے جڑا 20 سالاں دی عمر وچ ایمان لے آئی پھرے اونوں صدیق اکبر آکھدے نے پھر کیوں نہ کیے سارے یار حضور دے او سونے نے پر یار غار دیا کیا باتاں نے دل کی آنکھوں سارے یار حضور دے او سونے نے پر یار غار دیا کیا باتاں نے کیتا پیار نبی نال او سارے آنے او دے پیار دیا کیا باتاں نے اے جو پریت نبی نال لائی ہے گھر کوئی نہ چیز بچائی ہے اے جذبہ ویکھ عمر بولے ساڈے یار دیا کیا بات واہ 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 اس واسطے 14 صدیاں بعد حضور دے ہر صحابی دی عظمت نو سلام پیش کر کے
انہاں دے اسوائے پاک نو سامنے رکھ قسم خدا دی تاجرو صدیق اکبر نو سامنے رکھو مصطفیٰ دی تربیت دا نا صدیق حضور دی تربیت دا نا صدیق تاجرو عثمان غنی نو سامنے رکھو مصطفیٰ دی تربیت دا نا عثمان حضور دی ابرو دے اشارے تے 700 اٹھاں دیا قطاراں پیش کر کے رسول کائنات دے غلاماں دی مدد کرن والے حضور دی ابرو دے اشارے تے مال جان سب کچھ پیش کرن والے مصطفیٰ دے صحابہ حضور دے صحابہ نو سامنے رکھو سیاستدانو سانو بھیڑا جاہل ان پڑھا کھو یورپ امریکہ والے تو انو کچھ نہیں دیں گے سوائے بربادی دے اگر یورپ نو فالو کرنا ہے تو پھر سانو اے بھی دسو کہ تواڈا پروٹوکول تے موٹر وے تے 200 گڈی دے ایئرپورٹ تے پروٹوکول گھریں پروٹوکول خدا دیو بندیو جس یورپ دیاں تسبیحاں پڑھ دیو انو ویکھ لو میں خود اپنی اکھاں نال ویکھیا لندن دے ڈپارٹمنٹل سٹور دے اندر مینوں ایک ساتھی کہن لگیا او سامنے ویکھو بندہ میں کہ جی دیکھ رہا پتہ نہیں کون ہے آندا برطانیہ دا وزیر اعظم ہے کوئی پروٹوکول نہیں کہ ساڈے کول کوئی بدبخت حکمران گزرے تو دے اگے پیچھے پروٹوکول انج ہوندا ہے 1122 بھی نال ایمبولینس بھی نال ہوندی ہے پتہ نہیں اس کتے نے کتے راہ ہلاک ہو جانا ہے اسی کس پریشانی پھنس گئے ہیں آئی ایم ایف والے بغیرت آندے نے بھئی سکول ختم کرو سڑکاں نہ بناؤ ہسپتال نہ بناؤ وہ بغیرت دے پتر نہیں آندے کہ اپنا پروٹوکول ختم کرو وہ یہ نہیں کہندے کہ اپنا پروٹوکول غریب قوم ہے مزدور قوم ہے شریف قوم ہے جس قوم دے ہاں پوزیشن ایک ڈالر دے برابر دیہاڑی نہیں ایک ڈالر دے برابر دیہاڑی نہیں جس قوم دی انکم نہیں ہے اس قوم نو ہور کیڑی تھاں تے مارو گے تواڈی قوم دا بڑے پودے تے بیٹھن والا سی ایس پی آفیسر بغیرت دی کوشش ہوندی ہے آمن والا مزدور ہوے غریب ہوے بیوہ ہوے یتیم ہوے دھی ہوے ماں ہوے او دے کولو ہر شے چھین کے اپنا بغیرت اپنا بوجھ بھرے جیڑی پڑھائی نے بے حیائی نال فحاشی نال بغیرتی نال اس نتیجے تے پہنچایا 10 دا کی علاج کریے جس پڑھائی نے میرے گھر دی ہر شے چھین لئی ہے 10 اس پڑھائی نو کی کراں کہ میری ان پڑھ ماں گھر وچ دوپٹہ نہ اترن دے وے تے میری ایم ایس سی پڑھی ہوئی بیٹی بازار وچ دوپٹہ سر تے نہ رکھ سکے 10 اے علم مینوں برباد کر رہا ہے یا مینوں میری سماج نو بگاڑ رہا ہے یا میری سماج سنوار رہا ہے تیری میری فکر کس نتیجے تے پہنچی ہے خدا را ہوش دے ناکن لو اسا پھر رکھنے ظالم شفاق درندے ہو اس ملک تے ترس کھاؤ اس ملک تے مہربانی کرو جس ملک دے اندر ماں ایک پتر نو پڑھاون واسطے 2 دیاں دا جہیز ویچے پھر او 2 باقی دیاں دا جہیز ویچ کے انہوں جائز نجائز طریقے نال یورپ بھجواوے تے پھر 4 دیاں دا پتر دی 4 مہینے بعد خبر آوے کہ 4 بہنوں کا اکلوتا بھائی بہنوں کے ہاتھ پیلے کرنے کی خواہش پوری کرنے کے لیے یورپ جانے والا ترکی کے بارڈر پہ مارا گیا کون جواب دے گا جتے سارا سال کسان چٹے کپڑے نہیں پا سکدا جتے کھاد لین لئی لائن وچ لگنا پیندا ہے جتے پانی لئی پریشان ہونا پیندا ہے جتے بتی بالن لئی پریشان ہونا پیندا ہے جتے نظام تعلیم ختم ہو چکے ہیں انصاف دا عالم ہے کہ راہ چل دیوں یا بیٹیاں اغوا ہو جان درندیاں دی پسندیدگی ویکھو راہ چل دی بچی اٹھا لئی جائے تے پھر او بچی دی ماں عدالت جا کے بیان دے جج صاحب میں اپنی اے فیصلہ واپس کیس لینا چاہنی ہے کیونکہ میریاں باقی 3 بچیاں نے میں اپنی بیٹیاں دی عزت نہیں محفوظ رکھ سکتی اس ملک دے اندر انصاف دی یہ پوزیشن ہوئے جتے حمزہ شہباز لئی عدالتاں اتوار نو کھلن جتے عمران تے ڈبو چودھری لئی رات نو 12 11 بجے چودھری جدو گل واسطے رات نو عدالتاں کھلن اس ملک وچ دسو اسا کیڑی شے ڈیلیور کر رہے ہیں بربادی تے تباہی تے کتھے کھڑے ہاں جدو ساڈے کول پوچھدے ہو سب کچھ نہیں کہہ سکدے اسی جاہلان پڑھاں لٹریٹ ہاں سانو آکھو لیکن ساڈے سامنے کون لوگ نے یورپ امریکہ تو پڑھے ہوئے دی تانوں گل نہیں کران گے ابو بکر وقت دے حاکم بنے مدینے دیاں بچیاں آ گئیاں چاچا ساڈیاں ڈاچیاں دا دودھ پہلے تو چوندا میں بکریاں دا دودھ دو کے دیندا میں ہن اسی کدے بوئے تے جاواں گیاں دنیا نے ویکھیا وقت دا حاکم رسول اللہ دا شاگرد انہاں ڈاچیاں تھلے بیٹھ کے رسول کائنات دا پیارا غلام دودھ چو کے انہاں بیٹیاں نو دے رہے ہیں
بکریاں دے تھن پکڑ کے دودھ چو کے انہاں بیٹیاں نو دے رہے ہیں. حیران ہو کے پوچھ دیاں چاچا اجے بھی؟ فرمایا ہاں بس جنہاں نو مصطفیٰ دی نسبت تے حضور دی تعلیم تے ناز او قیامت تک انجی رہن گے. واہ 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 واہ. یہ ہے تواڈی میری فکر. جہالت وال نہ جاؤ. جیڑا بھی پڑھیا لکھیا باہروں آیا سانو نے تاریخی دتی ہے. نور کسے نہیں ونڈیا. ساڈے کول ایسے لوگ نے ایسے ہیروز نے جنہاں نو سامنے رکھ کے اسے خیر و برکات لواں گے. مولا کائنات حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ یہ ہے ساڈے کول اسوا. یہ ہے صحبت مصطفی قربت مصطفی دا وہ خوبصورت حسین نظارے. سیدہ زہرا پاک دی طبیعت پاک نساز ہو گئی. حکیم آکھیا انار کھلایا جائے. مولا علی پاک مزدوری کر کے انار مل لے کے آئے. راہ چاہ رہے نے ایک روندا ہوا فرد ملیا انہیں کہ گھر فاقے نے کچھ بھی نہیں ہے. بچیاں بھکیاں نے کسی اگے ہاتھ نہیں چک سکدا. مولا علی پاک نے انار انہوں پکڑا دیتا. فرمایا تو کھا تو اپنی بیٹی نو کھلا اپنے گھر کھلا. جنہاں لوگاں دی تربیت انج ہوے ساڈے کول اے یورپ نو اے دسو بختہ مارے ہو پارلیمنٹ وچ بیٹھ کے قوم نو تاریخی دھکیلن والے بدبخت ہو. جنہاں کول گیس ہے آ نہیں رہی, جنہاں کول بجلی ہے آ نہیں رہی, مہنگائی نے پیس کے رکھ دیتا. بے حیائی فحاشی اور یانی دا سیلاب ہر تھاں تے موجود ہے. کہ قوم دے سرمایہ نو لٹن والے بدبختاں نو اسا پوچھنا چاہنے ہیں ساڈے کولو ایسے ہیروز نے. سامنے روٹی آوے نال میٹھی پنجیری ہوے چوری کھان تو پہلے وقت حاکم پوچھے یہ کتھوں آئیے؟ وہ کہن تھوڑا تھوڑا اٹا بچا کے رکھ دی رہیاں تواڈے واسطے مینوں پتہ ہے تانوں میٹھا پسند ہے. وقت دا حاکم رسول اللہ دا غلام امت دا پیر مولا علی دا امام صدیق اکبر پہلے چوری کھان دی بجائے جا کے بیت المال دے انچارج نو آکھے انہاں آٹا گھٹ کر دے بچ جاندا ہے. او دا نام ہے صدیق اکبر. وقت دا حاکم بنے کپڑیاں دے تھان گڈڑی موڈے تے رکھ کے تر پوے بازار ال. شورا پوچھے کدھر جا رہے ہو؟ بالاں دی پیٹ پوجا نہیں کرنی, گھر دا نظام نہیں چلانا. انہاں کہ شورا دا فیصلہ تساں بیٹھ کے لوگاں دے فیصلے کرو. سٹیٹ ذمہ داری اٹھائے گی. تساں دسنا کتنے نال گزر بسر. تساں دسو گھراں دے خرچے کینج ہوندے. تاجر ہوے, بزنس مین ہوے, چودھری ہوے, ناظم ہوے, چیئرمین ہوے, گھر دے وچ بڑا بندہ ہوے اودے خرچے کینج ہوندے. وقت دا حاکم رسول اللہ دی تربیت تے اسلام دا ہیرو بولیا. انہیں کہ اگر سٹیٹ ذمہ داری اٹھائے گی تو پھر سنو مصطفیٰ دی قربت دا صحبت دا تربیت دا اثر. فرمایا میری اتنی اجرت مقرر کرو جتنی ایک مزدور دیے, جتنی ایک مزدور دیے. عرض کیتی گئی اگر او دے نال تہاڈا گزر بسر نہ ہویا پھر فرمایا مزدور دی اجرت ودھان دا اعلان کراں گا. ساڈے کول اے چیزاں نے اسمبلی دیو ممبرو, سینٹ دیو رکنو, نیشنل اسمبلی دیو بیٹھن والے ظالموں, خدا را اپنے سامنے حضور دے غلاماں دی سیرت رکھو بچ جاؤ گے. یورپ امریکہ نو چھوڑ دیو قسم رب کعبہ دی. میں اپنے دور دے عظیم صوفی تے عبقری بہت بڑے اہل سنت دے محسن دے پہلو وچ میں کے گل کر رہا. اگر مینوں یقین ہوے شہباز نواز عمران زرداری وغیرہ کہ یورپ دشمناں دی اکھ تک پا کے میری معیشت درست کرن دا یہ پروگرام بنا چکے نے. میں اپنے طور تے آکھ رہا کہ ایک سال دا روزہ رکھن لئی اسی تیار ہیں. اسی بھوک برداشت کرن لئی تیار ہیں, لیکن پتہ تے ہوے ساڈے سامنے بیٹھن والے بغیرتی نہیں کرن گے. سانو پتہ تے ہوے سیلاب وچ قوم رڑ گئی ہے, نہ بغیرتاں نو احساس نہ ہویا. جڑے واش روم تک دا سفر بھی ہیلی کاپٹر وچ کرن انہاں نے کی اس ملک نو دینا ہے. جدوں پوچھا جاندا تہاڈا کاروبار ہوندا کاروبار کوئی نہیں. تے بنی گالا دا ایڈا وڈا آستانہ کیویں چل رہا ہے, رائے دا محل کیویں چل رہا ہے, زرداری صاحب دا محل کیویں چل رہا ہے. تہاڈے کاروبار بھی کوئی نہیں تے ملک دے پلے بھی ککھ نہیں رہا تے قوم دا خون پسینہ بھی چوس لیا جے. لیکن یہ سب کچھ ہو سکتا ہے ادو جدو تو میں خودداری تے غیرت حمیت نال کھڑے ہو کے میدان اتریے. اسا عہد و پیمان کریے جس ملک حضرت یوسف علیہ السلام دی بولی لگی آئی اس ملک قحط نے ڈیرے لایا جتھے ناموس رسالت نو خطرہ ہوئے, عظمت صحابہ تے کتے بھونکن, آل رسول دی عزت تے کتے حملہ کرن, پھر اس ملک خیر و برکت امن نہیں ہو سکتا. اگر چاندے ہو تیرے ملک دے اندر قسم خدا دی زمین سونا اگل رہی ہے, آسمان رحمتاں دے بدل برسائے تے اللہ دی رحمتاں دا بسیرا تے ڈیرا ہوئے, پھر آ حضور دی عظمت تے رفت دا نعرہ لگا کے تاجدار ختم نبوت دی صدا لگامن نالیاں نال موڈے نال موڈا ملا کے کھڑا لبیک یا رسول اللہ دیاں صداواں لگامن والے نال کھڑا ہو جا. یہ تینوں اس پاسے لے جان گے جیڑا راستہ مدینہ شریف جائے گا, نجف شریف ول جائے گا, کربلا شریف.
انشاءاللہ اس راستے خیر ہے، اس راستے برکت ہے، اس راستے عزت ہے، تیرے میرا وقار، تیری میری سلامتی، تیری میری خیر مصطفیٰ دے صحابہ تے حضور دی آل نال جڑی ہوئی ہے۔ میں بارے دیگر مبارکباد پیش کرنا جگر گوشہ محسن اہل سنت حضرت صاحبزادہ خواجہ محمد حسن صاحب، اللہ تانوں صحت دے وے، اللہ تہاڈی عمر دراز فرمائے، صحت و عافیت نال کھایا آل اسلام تے تابع سلامت رکھے، ہمیشہ طرح انتہائی خوبصورت عالمگیر عظیم الشان سالانہ تاجدار ختم نبوت کانفرنس انشاءاللہ 20 فروری بروز پیر بعد نماز عشاء آستانہ عالیہ شریف بارو پاک، کدو ہولی ہولی بولو، کدو کدو 20 ختم فروری نبوت واسطے وہ بندہ بولے جنہوں اماں دی لوری یاد ہوئے، کدو 20 فروری 20 فروری کتھے آستان علیہ بارو شریف کی شے ختم نبوت کانفرنس ختم نبوت بولو بولو ختم نبوت کانفرنس ختم نبوت کانفرنس کتھے آستان علیہ پیر بارو شریف کدو 20 فروری کس ٹائم بعد نماز عشاء ملت اسلامیہ دے عظیم خطباء و علماء بالخصوص اس صدی دے مرد کلندر دا لخت جگر نور نظر جگر گوشہ امیر المجاہدین جدے کولو کفر دے مچھندر تے کفر دے گماش تے کمب دینے او نوجوان انشاءاللہ علامہ حافظ سعد حسین رضوی صاحب موجود ہونگے اور ڈھیر سارے علماء تے مشائخ دا جمع غفیر ہوئے گا تے کلیاں نہیں آنا، جیدے کولو گڈی لے آوے، جیدے کولو کار لے آوے، بائک لے آوے، نال سجن لے آوے، اور ختم نبوت دا نعرہ اتھو ہی لاندا آوے تاکہ انہوں اللہ پاک اس نام دی اس نعرے دی صدقت نال برکات انشاءاللہ تے میں بھی توڑی زیارت کرانگا اس کانفرنس سے انشاءاللہ عز و جل عقیدہ ختم نبوت کانفرنس 20 فروری بروز بعد نماز آستانہ عالیہ پیر بارو شریف ہر بندہ اپنے طور دوتے دعوت دینا شروع کر دے تاکہ لوگاں نو پتہ لگے کفر اگر اپنی سپیڈ بڑھا رہے ہیں تو حضور دے غلام بھی کفر دی اکھ چک پا کے ختم نبوت دا پیغام دے اللہ پاک اس خوبصورت کانفرنس دے صدقے آپ دا سایہ دراز رکھے آتوانو سارے انو صحتاں برکتاں عطا فرماوے ساڑھے عزیز بچے ناصر اور انہوں دے برادران نو اللہ ڈھیر ساریاں برکتاں عطا فرماوے اور اللہ سانو دین اسلام دا ہر پہلو سمجھ کے اپنی نسلیں منتقل کرن دی توفیق فرمائے وآخر دعوان